میرے مرشد علی بادشاہ دی سخاوت دے اپنے ہی رنگ ہیں۔ علی شہنشاہ دفعہ سفر تو واپس شریف لئی آندیاں کوفہ دے ایک مقام تے نا مولا آرام فرمان واسطے سرائے دے وچ چلے گئے۔ تھوڑی دیر تو بعد سرکار دا غلام کمبر حاضر ہویا، عرض کردہ سونیا باہر ایک سائل آیا کھلوتا۔ مولا فرمایا کے منگدا؟ عرض کیتی سونیا روٹی منگدا۔ مولا فرمایا تے ود دے دے۔ عرض کیتی سونیا روٹی تے طباق دے وچ، مولا فرمایا طباق سمیت ہی دے دے۔ عرض کردن سونیا او طباق اٹھ دے کچاوے دے وچ، مولا فرمایا کچاوے سمیت ہی دے دے۔ عرض کردن سونیا او کچاوا تائی تک اٹھ دے اتے، مولا فرمایا کمبر اٹھ سمیت ہی دے دے۔ عرض کیتی سونیا او اٹھ جیڑا 70 اٹھ دی لین دے وچ کھلوتا اجے تک علیحدہ ہی نہیں کیتا۔ ہائے شہنشاہ علی بادشاہ، مولا فرمایا کمبر پورے 70 اٹھ دی لین ہی دے دے۔ کمبر نے رسی اس سائل دے ہاتھ وچ پدا کے نا چونڈے چکج پریشان ہو کے کھلو گئے۔ مولا فرمایا کمبر پریشان کیوں ہے؟ ہاتھ جوڑ کے عرض کر دین مولا تواڈی سخاوت ویکھ کے ڈر گیا، شہنشاہ اے نہ ہوے کہ نہیں مین وی نال دے دیو۔ مولا نے مسکرا کے نا سینے نال لا لیا۔ مولا فرمایا کمبر اے دنیا ہے، تو ساڈے جنت جی ساڈے نال ہونا۔ اے میرا مرشد علی حیدر